اللہ سیاں غریب دیران پیسے کٹواون ونجے میرا مالک دھکاڑے بارو چا سٹے تیرے در تے لاکھ تھان میرا مالک زمیندار دی ونجے اللہ سیاں داری کھول ویندے مشین اگوا ویندی پیسے ہی چا دین میرا مالک تیرے در تے لاکھ تھان اللہ سیاں غریب کو دن پہلے 500 شناختی کارڈ دے تلے رکھیا میرا مالک زمین وقت پٹے اساں بوٹ تے مار ونجو میرا مالک تیرے در تے لاکھ تھان اللہ سیاں زندگی دا جیون دا رستے کئی کنے چدھارو بند کی دی بیٹھن میرا مالک تے کو دھانے نے انہیں کو جا ختم کر جائے 500 والا لا انہیں کنے ہٹوا میرا مالک انہیں کو دنیا دے جتنی کھوچنا تھے نہیں سیکھ دے میرا مالک آرام تے کرم ادا کر اللہ سیاں زمیندار کاٹن دا سوٹ پاتی نے ایک بوتل چاہتی نے بھجے پیسے کٹوینا چاہیے گولی تھی نے میرا مالک غریب سومے پیالی بنی نے میرا مالک تلے رول دے پے اللہ سیاں لیٹنا مرے نہ پین میرا مالک رنا کئی شہید تھی گئے جوان چھو دے وانڈے تھے بیٹھن میرا مالک ہن موچ کو پکڑے ہوٹل دے گئے بیٹھن میرا مالک تو کرم کر اللہ سیاں انہیں وانڈی نہیں عمر دراز کر اللہ سیاں تو رحم تے کرم ادا کر میرا مالک صدقہ ہی ویلے دا جتی وانڈے غریب چھو دے رنا پیسے کٹوے نے شہید تھے میرا مالک جرے مشینہ چاہیے بیٹھن دا اے اللہ سیاں وانڈے تھی میں کو پتہ لگے میرا مالک سدا کہیں کو نہیں دے سکتے تے کچھ ہاں نے رحم تے کرم ادا کرنی ویڈیو کو لائک تے شیئر کرے لا الہ الا اللہ محمد رسول